الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سپڑی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت آل رسول نصر رسول خون بطول جناب صاحبزادہ پیر سید علی رضا شاہ صاحب کاظمی دامت برکاتم القدسیہ فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا الطاف حسین سلطانی صاحب اور دیگر علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی نقیب محفل مہمان خصوصی توہاڑے مانا والے دی شان توہاڑے ایم پی اے تے میرے بھائی جناب محترم المقام میاں محمود الحق صاحب دامت برکاتم اللہ علیہ میرے انتہائی معزز و محترم دوست اور نقیب محفل نقیب ملت برادری عزیز جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب عظیم ثناخان رسول جناب محمد عدیل شفاق صاحب انتہائی معزز و محترم حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ نامی سالانہ بڑی 11ویں شریف اور محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اتوار بازار گراؤنڈ شیلر روڈ فیصل ٹاؤن ماناوالا دے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانی عزیز و محترم المقام جناب بزرگوار محمد طارق بٹ صاحب قادری، محمد ابرار بٹ قادری، محمد بلال بٹ قادری صاحب، محمد افضل صدیقی، غالب علی حسینی، محمد شہزاد بٹ صاحب، تمام بٹ برادران جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا۔ 3 عدد عمرے دے ٹکٹ دا اہتمام بھی فرمایا گیا۔ محمد عتیق صاحب، ڈاکٹر راشد صاحب اور تمام انہاں دے معاونین، میں تمام دا شکر گزاراں۔ اور انتہائی معزز و محترم میرے برادر مکرم جناب محمد وقار ظفر صاحب، جناب محمد جاوید سکھیرا صاحب،
اور فیصل آباد تو تشریف لے کے آنے والے ڈاکٹر غلام مصطفیٰ صاحب، بھائی حق نواز صاحب، بھائی محمد عاصم، بھائی ظفر صاحب، اور قرب و جبار تو تمام تشریف لے کے آنے والے معزز و محترم دوست احباب جناب عزیزم ظہیر اشرف الحسینی مان صاحب، حافظ اصغر الحسینی صاحب آپ بھی تشریف فرمانے اور اسٹیج دی زینت نے دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حراء گزاریاں اور صدقہ اس رات دا جس رات دی صبح حضور اپنی ماں دی گود وچ تشریف لے آئے، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ حافظ جی نے نعرہ لگا کے دسیا کہ میں بھی آیا، انہاں دا مینوں اکثر بول جاتا جی تے او بھی تشریف لے کے آئے نے ماشاءاللہ۔ بہاڑی تو بھی دوست تشریف لے آئے، جھنگ تو پیا کنواز صاحب تشریف لے اور دیگر قرب و جوار تو اللہ کریم سارے دا انہاں جانا قبول فرمائے، ہر قدم تے ہر سانس تے بدلے رب تعالیٰ نے کے ذخیرے عطا فرمائے۔ تسا محفل سجا کے یقین کرو ثابت کر دیتا ہے کہ غلاماں نو اپنے آقا دا میلاد جی بناونا چاہیے ہے۔ یہ سارے بٹ برادران میرے نال بڑیاں محبتاں دا اظہار فرماندے، محمد بلال بٹ نے تے مدینہ شریف میریاں بڑیاں خدمتاں کیتیاں، اللہ رب العزت اس نوجوانوں سعادت دی انشاءاللہ بہت اللہ تعالیٰ انہاں نو اجر کثیر عطا فرمائے گا۔ بہت خوبصورت اہتمام تسا فرمایا، اتنی سردی وچ میں دیکھ رہے سارا نوجوان طبقہ بیٹھا ہے، فیس بک چھوڑ کے آئیو، واٹس ایپ چھوڑ کے آئیو، یوٹیوب چھوڑ کے آئیو، گرم بستر چھوڑ کے نیند قربان کر کے پیسے خرچ کر کے آئیو۔ یقین کرو تو انہوں ویکھ کے شیطان کدھر نہ کدھر بیٹھ کے روندہ ضرور ہوئے گا کہ انہیاں ترشیاں دے کے ویکھ لیا پر مصطفیٰ دے نوکرہ دا نشہ ہی نہیں اتریا۔ اللہ کریم بیٹھنا تے انہاں قبول فرمائے۔ میں جلدی نال بات نوں سمیٹنا کیونکہ وقت بہت زیادہ گزر گیا ہے۔ کچھ انتظامیہ والوں منوں فرمائشہ نے کہ بیان کرنا ہے، میں وہ بھی بیان کرنا ہے، تو کچھ میری اپنی مرضی بھی ہے۔ تو میں انشاءاللہ العزیز ان تمام موضوعات نو جڑی آیت مبارکہ پڑھی دیتے سمیٹنا ہے۔ میں غوث پاک رضی اللہ تعالیٰ دی عظمت بڑی 11ویں شریف دے حوالے نال بھی عرض کرنی ہے، تو آل رسول دا ذکر بھی کرنا ہے، تو مہینہ حضور تاجدار صداقت امام العاشقین کائنات دے پہلے عاشق رسول حسن اول دے عشق اول امیر المؤمنین خلیفہ بلا فصل تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا ماہ مکرم ہے۔ اس مہینے چونکہ آپ دا اس مبارک بھی ہے، اس حوالے نال بھی انشاءاللہ العزیز میں چند گزارشات عرض کرنی ہیں۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق بہ، فرمایا ایکو ذات جڑی سچ لے کے آئی، وصدق بہ ایکو ذات جنہیں اس سچے دی تصدیق کی تھی، اولئک ہم المتقون، فرمایا او متقین نے، او پرہیزگار نے۔ علماء نے ارشاد فرمایا کہ اس آیت مبارکہ چ والذی جاء بالصدق تو مراد حضرت سیدنا و مولانا و اولانا امام الانبیاء نبی کریم علیہ السلام دی ذات پاک مراد ہے، اور وصدق بہ تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق اکبر دی ذات پاک مراد ہے۔ گرامی قدر حضرات، قرآن مجید چ اللہ نے جدو اپنی پہچان کرائی تو ارشاد فرمایا ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ حدیثا، فرمایا کون ہے جڑا اللہ نالو سچا کلام کرے، کون ہے جڑا اللہ نالو سچی بات کرے، فرمایا سب تو بڑا سچا میں، صدیق دا معنی سچا۔ اپنی باری آئی تے اللہ نے فرمایا میں سب تو بڑا سچا، میرے نالو سچا کوئی نہیں۔ تے جدو اللہ نے نبیان دی پہچان کرائی، پڑھا قرآن، میں بالکل بھی آج تمہید نہیں بلکہ ڈائریکٹ تقریر شروع کرن لگا تاکہ جلدی تھوڑے وقت سے زیادہ بات ہو جاون۔ اپنا تے نال دے ہاتھ چوکے سبحان اللہ انج بولو، مینوں پتہ لگے محفل ہون شروع ہو جائے۔ زور کوئی نہیں لگایا، مینوں پتہ لگے مانا والے بیٹھا اونچا بولو سبحان اللہ۔ نہیں تواڈے کول صحیح نہیں بولیا گیا، سٹیج والے ذرا انہاں نوں دسیا جے نبی پاک دا تے حضور دے یاراں دا ذکر کیویں سونے دا ہے۔ جڑا ہاتھ نہیں نہ چکلدا بکل کھول کے دا ہاتھ چوکے تے اونچا جا بولو سبحان اللہ۔ میں دعا کرنا شاہ جی آمین فرمان، علماء آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے، ہن جڑا اس تو اونچا بولے اج 3 عمرے دے ٹکٹ لے جاؤ ہے۔
ہن جڑا اس تو اچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آ ہوئے، ہن جڑا اس تو اچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچا بولے نا اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، ہن کم ایتھے کی رکھیا جائے، زور لگا کے بولو سبحان اللہ نے رضا فرما وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا وذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا نبیّا وذکر فی الکتاب اسماعیل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا اللہ نے ارشاد فرمایا یاد کرو کتاب دے وچوں میرے ابراہیم نو انہو کان صدیق نبیّا، فرمایا صدیق نبی، فرمایا یاد کرو کتاب دے وچوں ادریس نو انہو کان صدیق نبیّا وذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسول نبیّا۔ مانا والے دے نوجوانوں قرب و جبار تو آن والے ہو، قرآن وچ اللہ نے کسے نبی نو فرمایا صدیق نبی تے کسے نو فرمایا صادق نبی۔ صدیق دا معنی بھی سچا تے صادق دا معنی بھی سچا، تے جے دونوں دا معنی سچا ہے تے اللہ نے دو الفاظ کیوں بیان فرمائے، ایک کیوں نہ دیتا؟ یاد رکھیے صادق اس سچے نو کہندے نے جیڑا سچ بولے، صدیق اس سچے نو کہندے نے جیڑا جھوٹ بول ہی نہ سکے۔ آسان کر دے با صادق اونوں کہندے نے جویں ہووے اوویں کہہ دیوے۔ کوئی نوجوان آوے تے او تے کھڑا ہو کے دیکھے تے جا کے لوگاں نو دسے مانا والے دی گراؤنڈ وچ میلاد دی محفل ہو رہی، آسی صاحب تقریر کر رہے، انہیں جو ہے اوہی کہہ دیتا، او دے وچ جھوٹ دی ملاوٹ نہیں کیتی، یعنی جو ہووے او کہہ دیوے اونوں صادق کہندے نے، تو جو کہہ دیوے او ہو جاوے اونوں صدیق کہندے نے۔ اج میں ایدے تے گفتگو کرنی، میں تانوں دو صدیقاں دا ذکر سنانا ہے، ایک صدیق اکبر دا ایک غوث پاک دا۔ میں تانوں صدیق سناون لگا، صدیق کنوں کہندے نے، آئی میرا اج دا موضوع ہے صدیق کنوں کہندے نے۔ شاہ جی جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جیل وچ قید ہوئے نا تے ایم پی اے صاحب محمود الحق صاحب سارے جیل دی قیدی حضرت یوسف دا حسن ویکھ کے نا تے یوسف دے مرید ہو گئے۔ حسن ہی ایسا سی، ایڈا سونا یوسف کے کمائی کندے تے ہاتھ رکھ کے پوچھ دیے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا؟ آپ فرما دے اما تو تا یوسف ویکھے کدے بناون والا ویکھے لکھا یوسف بھی بھول جاویں۔ ایڈا سونا رب دا نبی یوسف۔ سارے جیل دے قیدی جدو مرید ہو گئے نا تے جیل دے اندر دو قیدی سن جنہاں دے دل چ حضرت یوسف علیہ السلام دا حسد سی۔ ایک وقت دے بادشاہ دا ساقی یعنی بادشاہ نو شراب پلانے والا، ایک وقت دے بادشاہ دا باورچی روٹیاں پکانے والا۔ انہوں نے خیال آیا کہ اسی قیدی تے ہیواں کہ اساں بادشاہ دے کھانے چو زہر ملایا تے سازش پکڑی گئی تے اسی قیدی ہو گئے، مگر ہے تے اسی بادشاہ دے مصاحباں تے یہ سارے پیار یوسف نہ کر دینے، ساڑے نہ کیوں نہیں کر دے ہوئے نا تے کسی طریقے یوسف دی عزت گھٹا دئیے۔ پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے، نور خدا ہے کفر کی حرکت پہ خنددن، پھونکو سے یہ چراغ بھجایا نہ جائے گا۔ اللہ نے حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو خوابہ دی تعبیر دا علم عطا فرمایا۔ ایک دن دونوں قیدی سارے قیدیاں نو لے کے آگئے تے آ کے کہنے لگے یوسف اساں بھی خواب دیکھے نے تے تعبیر تو دسو۔ فرمایا خواب سناؤ۔ ساکی کہنے لگا کہ میں خواب وچ دیکھی آئی کہ میں وقت دے بادشاہ نو شراب پلا رہا۔ آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں آزادی ملے گی تو اپنی نوکری تے واپس جاویں گا۔ باورچی کہنے لگا کہ میں خواب دیکھے کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے جا رہا تے پرندے اس ٹوکرے جو روٹیاں کھا رہے نے۔ اللہ دے نبی حضرت یوسف نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوئے گی، تو سولی چڑھ جائے گا۔ نوجوان نظر پہلے اللہ دے نبی یوسف نے نہ فرمایا انہاں دونوں قیدیاں نے ایک دوجے دے ہاتھ مارے،
نالے کہن لگے ہمیں تعبیراں دسی جانا ہے اساں تے خواب ویکھے کوئی نہیں اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے ہوے گئے ہوے جویں میرے لباں چوں نکل گیا ان تے ہوے ہو کے رہے گا جویں میرے لباں چوں نکل گیا بابرچی سولی چڑھ گیا تے ساکی نو آزادی مل گئی میں تو ہن دسا صدیق کنو کہندے نے اس ساکی جدوں جیل چو آزادی ملی تے ٹرن لگا تے حضرت یوسف دی زیارت کرن آیا تے کہن لگا کو کام ہوئے تے دسو آپ نے فرمایا جدوں بادشاہ کول بیٹھا ہوئے کدے میری یاد آوے تے بادشاہ نو کمی تیری جیل چ قیدی ہے انہوں 7 سال گزر گئے جیل دے اندر انہیں گناہ بھی کونے کیتا تے انہوں چھوڑ دے یوسف علیہ السلام نے ساکی نو فرمایا میری سفارش کری بٹ برادران جب یوسف علیہ السلام نے فرمایا نا میری سفارش کری تے رب دی غیرت تو برداشت نہ ہویا اللہ نے فرمایا نبی میرا ہے تے سفارشاں ایدیاں کروا رہے ہیں اللہ نے ساکی دے ذہن چو حضرت یوسف دا قصہ ہی بلا دیتا 5 سال انہوں حضرت یوسف دی یاد ہی نہ آئی 7 سال پہلے تے 5 بعد 12 سال حضرت یوسف قید وچ رہے 12 سال دے بعد وقت دے بادشاہ نے ایک خواب دیکھیا تے کسے نجوم نو خواب دی تعبیر نہ آوے تے ساکی بادشاہ نو کہنے لگا تو تے خواب دیکھیا ہے تے کسے نو تعبیر نہیں نہ آ رہی تیری جیل چ قیدی ہے خواب نام ہی ویکھیا ہوے او تعبیراں دسے پوریاں ہو جاندیاں نے بادشاہ کہنے لگا دوڑ کے جا تے او قیدی نو بلا کے لیا نوجوانوں ایک قیدی یہ ساکی جدو حضرت یوسف نو جیل جو لین آیا نا تے انہیں ایک جملہ بولیا او جملہ سنیے اللہ نے قرآن مجید فرمایا ساکی حضرت یوسف دے سامنے آیا کہنے لگا یوسف ایوہ الصدیق یوسف ایوہ الصدیق کہنے لگا یوسف تو تے صدیق ہے تو تے صدیق ہے مانا والا دے رہنا والے قرب و جبار دے آنے والے پتہ لگیا صدیق انہوں کہندے نے جدے لپانچ جو نکل جاوے اللہ اوہی پورا کر دے انہوں صدیق کہندے نہیں حضرت پیر بہو نے در رنگ جی پیش فرمایا تے آپ فرماتے نے ثابت صدق تے قدم اگر تائیوئی رب لبھیوے لولو دے بچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھیوے ظاہر باطن این ایانی مینو ہو پیا سنیوے نام فقیر تنہا دا پاہو ایک قبر جنا دیجیوے زندہ باد زندہ باد عشق دا قانون ہے یار دا یار بھی یار ہوندا ہے او بولے جڑا نبی دے یاراں دا یار ہے یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے اپنا تے نال دے دا ہاتھ چوک کے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اچھا بولے تے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے صدیق انہوں کہندے نے شاہ جی دے لباں چ جو نکل جائے میری ملت دے نوجوانوں میدان احد وچ ایک صحابی شہید ہو گئے اس صحابی دا نام سی حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری دے والد نے احد دی جنگ ختم ہوئی تے شام نو صحابہ جدو مدینے والا آئے نا تے مدینے دے باہر ایک چھوٹی جی بچی کھڑی او جڑا صحابی آوے بچیوں نو پوچھے میرے ابو کتھے نے اتیاں نو پیواں دینا مان تے نا دی کو وکھرے جے ہوندے نے جڑے باپ نے نا بیٹیاں تے تساں ہن جدوں محفل ختم ہونی تے 4 بجے گھر جان نا تے ویکھو بیٹیاں جاگدیاں ہون گیاں
تیاں نو پیواں تے ماں نہیں کو وکھرے جو ہوندے بچی چھوٹی ساری مدینے دے باہر کھڑی بچی کون ہے حضرت مالک بن سنان دی بیٹی ہے انہوں نہیں پتا کہ اج میرے بابا شہید ہو گئے نے بچی شام نو ہر صحابی نو پوچھے میرے ابو کتھے نے اچانک حضرت عمر فاروق دی سواری آئی تے بچی سواری دیا مہاراں پکڑ کے ٹر دی مدینہ دی گلی تک آ گئی تے آ کے پوچھ دی عمر فاروق جی میرے ابو کتھے نے آپ نو پتا سی تے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا شفقت دا ہاتھ سر تے رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت عثمان غنی پہ اوندے نے انہاں کولوں پوچھ لویں بابا کتھے بچی پھر ٹری مدینے دے باہر آ کے کھڑی ہوگی حضرت عثمان غنی دا انتظار کر دی تھی آپ دی سواری آئی تے بچی مہاراں پکڑ کے نال ٹر دی مدینے دی گلی تک آ گئی تے گلی چا کے پوچھ دی عثمان غنی جی میرے بابا کتھے نے آپ نے پتا سی تے ابو شہید ہو کے بچی دا دل نہ توڑیا تے فرما بیٹی میرے پیچھے مولا علی پہ اوندے نے تے شیر خدا کو پوچھ لویں کہ ابو کتھے نے بچے پھر آ کے مدینے دے باہر کھڑی ہوگی تے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار حل عطا مشکل کشا رضی اللہ تعالی عنہ دا انتظار کر دی رہی مولا علی المرتضی دی شیر خدا دی سواری آئی نا تے بچی پوچھ دی مولا علی میرے ابو کتھے نے آپ نے پتا سی تے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھے نا آپ فرمان لگے بیٹی روئی نہ میرے پیچھے حضرت ابو بکر صدیق پہ اوندے انہاں کولوں پوچھ لویں تیرے بابا کتھے نے بچی مدینے دے باہر آ کے کھڑی ہو گئی جڑے ویلے صدیق اکبر دی سواری آئی بچی مہاراں پکڑ کے پوچھے ابو بکر جی میرے بابا کتھے نے آپ نوں نہیں سی پتہ دے بابا شہید ہو گئے نے سر تے ہاتھ رکھ کے فرمایا بیٹی روئی نہ تیرے بابا میرے پیچھے پہ اوندے نے ادھر صدیق دے لباں چوں نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پینا چاہیے یار دا یار جھوٹا نہ پہ جاوے تو صدیق انہوں کہندے نے جی دے لباں چ جو نکل جائے بھائی جو نکل جائے اللہ میرا دل کردہ میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے بے مرشد بندے نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ عرس مبارک سدرہ شریف دے غلامہ نے سجایا تے وڈی 11ویں شریف دا سجایا اے ذکر میں کرنا غوث پاک دا مگر میں ویکھو نا ترتیب کیسے لیاواں لگا میں دو صدیقاں دا ذکر کرنا قرآن نے صدیقین فرما کے دسیا کہ صدیق ایک نہیں ہوندا اونج تے صدیق اکبر اکو ہی ہے پر صدیق بڑے نے میں دو صدیقین دا ذکر کرنا صدیقاں دا ذکر کرنا ہے ہر پیر دا عرس سال بعد منایا جاتا ہے ایک کے غوث پاک ہے جی 11ویں ہر جمعرات منائی جاتی ہے تے پیران دا عرس تو مرید منا دے نا غوث دی 11ویں پیر بنا دے کیونکہ پیران دا فیض مریداں نو ملدا ہے پر غوث پاک دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریداں نو بھی ملدا ہے اسی اس بابے دی بارگاہ وچ حاضری پیش کرنے واسطے آیا میں انشاءاللہ تانوں غوث پاک دی عظمت صدیق ہون دے حوالے نہ کی اج میں انشاءاللہ وڈی 11ویں شریف دے حوالے نہ او عرض کرنی ہے صدیق نو کہندے نے سنیے میاں محمد بخش نے دا ترجمہ کے جو فرمایا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا سچے مرد سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک منیندہ اے پکی خبر آسانوں ایدہ ترجمہ میں کرواواں بابا فرید کو لو تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے مت کدھرے کو شہید ہی نہ ہو جائے یہ سبحان اللہ بولنا کو ہر بندے دے باسدار ہو گئے سیانے لوگ کہندے نے بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے
بڑے لوگوں دے دل بڑے ہوندے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے سبحان اللہ یا پہ نکل دی ایک واری سبحان اللہ کہیے تے جنت چ ایک درخت لگدا ہے آج انی سبحان اللہ کہا جو پتہ لگے میں تے جنت چ پورا باغ لگا کے آیا ہاں اچھا جدہ بیریا ٹون تے 10 مرلے دا پلاٹ نکلا ہوئے او نہیں مانتے جدہ جنت چ باغ لگ جائے اج انی سبحان اللہ کہہ جو بس باغ لگا کے جاؤ جنت چ اپنا پڑا بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ شکر دا خزانہ ایک دن آپ تشریف فرماتے ایک تاجر شکر دیاں بوریاں بھر کے لے جا رہا تے آپ نے شکر دی خوشبو آئی تے شکر بابے نو بڑی پسند ہے اینی پسند ہے کہ اج بھی جڑا پاک پتن بابے نو ملن جاوے بابا نو شکر دا لنگر ہی دے کے بھیجدا ہے کیونکہ میرے نبی نے فرمایا مومن او ہوندا جو اپنے لئے پسند کرے او دوسرے مومن لئے پسند کرے بابے نو آپ بھی شکر پسند ہے او اج بھی بابا شکر ہی سارے نو کھلائی جا رہے ہیں یہ تو مومن ہے تے تینوں پسند ہے نا کہ تینوں کو گالی نہ دے پھر تو بھی کسی نو گالی نہ دے یہ تو چاہنا نا کہ تینوں دھوکہ نہ دے تے ملاوٹ پھر تو بھی نہ کر یہ تو چاہنا نا کہ تیری بہن تے بیٹی وال کو بری نگاہ نہ بیکھے پھر کسی دی بہن تے بیٹی وال تو بھی بری نگاہ نہ بیکھے کیونکہ مومن وہ ہوندا جو اپنے لی چاہے وہی مومن واسطے چاہے بابے نو شکر پسند ہے وہ سارے نے شکر ہی کھلائی جا رہے ہیں تاجر گزریا تے آپ نے شکر دی خوشبو آئی تے آپ نے فرمایا اے بوری چکی ہے تاجر نو خیال ہے جی میں کہ شکر ہے تے بابا جی نے کہنا شکر کھول کے کھلاؤ تے میں لیٹ ہو گیا منڈی چوں کہنے لگا بابا جی یہ نمک ہے تے بابا فرید فرماندے نے چلو جی نمک ہی ہوئے گا انہیں منڈی جا کے بوریاں کھولیاں تے سارا ہی نمک خیال ہے تے لکھاں دا نقصان ہو گیا دوڑیا پاک پتن آ کے بابے فرید دے قدم پکڑ کے کہنے لگا حضور معاف کرے جو میں نے غلطی لگی اور نمک نہیں جی شکر سے تے بابا فرید فرماندے نے چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی وچ بوریاں دیکھیاں تو ساری شکر خواجہ بیرم خانوں پتہ لگ گیا تے فرماندے نے بڑا ہی عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندا ہے تے نمک دی شکر بنائی جاندا ہے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندا او ہو پکی خبر ہے سانو اے انڈیا دا شہر رامپور اتھے کاللہ دے ولی گزرے نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندان چنے آپ تہجد نماز پڑھنے واسطے جا رہے تھے آپ نو اندھیرے چ کسی چیز نہ ٹھوکر لگی آپ ڈگدے بچ گئے اٹھ کے نا تے آپ نے اس چیز نو ہاتھ لگا کے دیکھا تو سخت محسوس ہوئی تے آپ اندھیرے چی فرماتے نے ہورے لویا ہے ہورے لکڑی ہے ہورے پتھر ہے اٹھ کے فرماتے نے ہورے کی ہے صبح جدو نماز پڑھ کے لوگ واپس ٹرے تے دن چڑھیا چانن ہویا تے لوگا ویکھیا اس چیز دے ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے تے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے ہورے کی ہے میں کتاب اچ پڑھیا کہ اج بھی وہ چیز رامپور آپ دے مزار اقدس تے موجود ہے انگریز جدو برے صغیر تے حکمران ہوئے تے اس چیز نو کٹ کے یورپ دی لیبارٹریاں چ بھیجیا تے رپورٹ آئی تے اوپر لکھیا سی ایک پاسے لویا ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے ہورے کی ہے کہ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندا او ہو پکی خبر یا سانو تے صدیق انہوں کہندے نے جدے لبا چ جو نکل جائے او ہن میں تانوں غوث پاک دی شان سناواں کہ غوث پاک او بابا جی دے لباں چ جو نکل گئے او بولے جڑا 11ویں شریف کھاندا بھی ہے تے پکاندا بھی ہے جڑا مندا اونچا بولے سبحان اللہ غوث پاک اپنی امی والو امام حسین دی اولاد نے تے ابو والو امام حسن دی اولاد نے داد کے حسنی سید نے تے نان کے حسینی سید نے دوہاں دے ملاپ وچ جڑا پیدا ہویا او حسنی حسینی سید دے گیلانی بھی تے جیلانی بھی بچپن چ یتیم ہو گئے تے ماں نان کے لے گئی ماں نے جا کے نہ تے اپنے پتر نو عبد القادر جیلانی نو غوث پاک نو نانے دی گوچ رکھیا تے عرض کیتی حضور یتیم ہو گئے تے انو سنبھالو تے انو پالو حضرت انس میرے نبی دے صحابی بچپن چ یتیم ہو گئے تے ماں نے لیا کے نبی پاک دی گودی چ رکھیا تے ماں کہندی ہے یتیم ہو گیا تے اے دا والی وارث کون ہے
میرے آقا نے چک کے تے انس نو سینے لا کے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ، فرمایا گھبرا نہ، میں تیرے پتراں دا دنیا تے بھی وارث ہاں تے قیامت نو بھی وارث ہاں۔ آ جڑا سی سٹیکر لگانے ہیں نا گڈیاں تے اللہ نبی وارث ہے، اسا کولو نہیں لگاندے، سانو رب دے قرآن تے حدیث نے دسیا ہے۔ اللہ فرماندا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا۔ اللہ فرماندا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ آئے تے وارث نے رب دی جنت تے رب دی زمین دے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں والی تے وارث ہاں تیرے پتراں دا۔ غوث پاک دی امی نے بھی جا کے نا تے غوث پاک نو نانے دی گوچ رکھیا تے اکھ لگیاں اے دا وارث تے والی کون ہے؟ نانے نے آکھیا میں دا وارث ہاں، میں پالاں گا۔ نانا جی اپنے وقت دے کتب، آپ دا نام سی حضرت عبداللہ سومعی مستجاب الدعوات والی سن، جڑی دعا کر دے سن اللہ قبول فرماندا سی۔ نوجوان ہن غوث پاک اپنے نانا جی دے نا دربار تے پل رہے تے اپنے نانا جی دے دربار تے کھیل دے نے، چھوٹے چھوٹے بچیاں نال ایک دن نانے دے دروازے تے کھیل رہے۔ اچھا بچے کڈے بختاں والے ہو جنہاں دا یار غوث پاک ہوئے۔ ایک دن ہندوؤں دے بچے غوث پاک کو لائے، بچپن سے کہنے لگے عبدالقادر آ کھیڑیے۔ فرمایا میں کوئی کھیڑن آیا؟ بچہ زیادہ زد کیتی تے غوث پاک فرماندے چلو پھر کھیڑ میری مرضی دا کھیڑاں گے۔ انہاں کہا ٹھیک ہے عبدالقادر، سونا بڑا سی نا، تے کہنے لگے چل ٹھیک ہے جی تو آکھے گا میں کھیلاں گے۔ آپ نے فرمایا پھر انج کرنے ہاں، میں نعرہ لگاواں گا لا الہ الا اللہ، تسی آکھے محمد رسول اللہ۔ غوث پاک بچیاں نو لے کے بازار ٹر گئے تے آپ اگے کے فرماما لا الہ الا اللہ، پیچھے کافراں دے بچے کہن محمد رسول اللہ۔ آپ جدو بازار نو کراس تے پار کیتا نا تے سارے بازار دے ہندو اٹھ کے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ رہے۔ پار جا کے تے غوث پاک مڑ کے فرمان لگے لو تہاڈی کھیڑ ہو گئی ہے تے میں نانے دے دین دی تبلیغ کر لئی ہے۔ وہ کھیل اپنا سب سے جدا کھیلتے تھے۔ غوث پاک بچہ نہ کھیلے تے ایک عورت نا ایک بچہ گودی چ چکیا تے غوث پاک دے نانا جی دے حجرے چ روندی جا رہی۔ معمول سی غوث پاک نے دیکھنا کہ لوگ میرے نانے کو دعاواں کران واسطے آندے نے، جویں تسی مانا والے ہو ایتھے کو پیر صاحب ہون گے، سدرا شریف جاندے ہو، چورا شریف جاندے ہو، اسی ویکھنے معمول ہے لوگ پیراں کول روحانی علاج واسطے اپنی اولاداں لے کے جاندے، دعا کرامن واسطے لے کے جاندے۔ وہ عورت بھی آگئی تھے، آ کے نہ تے رو کے تے غوث پاک دے نانا جی دی گوچ بچہ رکھ کے کہنے لگی میرا پتر بڑا بیمار ہے تے دعا کرو ٹھیک ہو جائے۔ کسے دسیا او بابے کو دعا کرا اللہ قبول کر دے۔ میرے نبی نے ارشاد فرمایا لا یرد القضاء الا الدعاء، فرمایا تقدیراں نہیں بدلدیاں پر دعاواں نال تقدیراں بدل جاندیاں۔ دعا تقدیر بدل دیندی، صدقہ تقدیر بدل دیندا۔ اس عورت نے غوث پاک دے نانا جی دی گوچ بچہ رکھیا تے کہنے لگی دعا کرو اللہ میرے پتر نو شفا دے، مینوں فلاں بی بی نے دسیا آ بابے کولو دعا کراؤ تے رب قبول کر دے۔ غوث پاک دے نانا جی نے اس طرح کر کے نگاہ اٹھائی تے آسمان وال ویکھیا تے لوح محفوظ دا مطالعہ کیتا۔ فرمایا بی بی تیرے بچے دی تے عمر ہی کوئی نہیں لکھی، انہیں تے نہیں بچنا۔ ہن تسی پوچھو گے آسی صاحب زمین تے کھلو کے بابے نے آسمان تے لوح محفوظ دا مطالعہ کیویں کر لیا؟ میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ۔ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھدے ہو اور رب دے نور نال ویکھدا ہے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ شہر رباط دے اندر ایک ولی سن، انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ۔ انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا تے گھر والے نو خبر ملی تے او مرشد دی بارگاہ چائے تے عرض کیتی حضور فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے۔ اللہ دے ولی نے نا انج اکھ بند کی جڑے مرشدہ والے نا اینا میری گل سوکھی سمجھ آنی ہے، کسے اللہ والے کول جائیے نا تے کوئی مسئلہ کوئی پریشانی عرض کریے نا تے اللہ والے ایک واری نا شاہ جی انج تے تسی کر دیو نا سارے بابے اے پتہ بابے انج کیوں کر دین تو ہنوں دس دینا کسے نو دسیا جنا۔ اہل تصوف تے صوفیاء فرماندے نے آ جڑا دل ہے نا، آ جڑا دل ہے اے اللہ نے اس جہان چ کھڑکی کھولی ہے، ادھر ویکھنا ہوئے ادھر بھی ویکھی دے۔ اے دل اس جہان دی کھڑکی ہے۔
اس واسطے اللہ والے ویخ دے ادھر نے تے جھاتی ادھر مار لیندے نے. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ انہوں نے آ کے عرض کی حضور دعا کرو دی لاش واپس آ جائے. اللہ دے ولی انج اکھ بند کیتی تے اکھ کھول کے فرما دے جاؤ زندہ ہی آ جائے گا. 6 مہینے گزرے وہ زندہ ہی گھر آ گیا. گھر والے پکڑ کے مرشد کو لائے تے عرض کیتی حضور اسا سنیا مر گیا تسا فرما زندہ آ جائے گا. یہ واقعی آ گئے. فرما جدو مردہ دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے خدا دی پوری جنت چ جھاتی ماری. اچھا بیٹھے ایتھے تے جھاتی جنت چ ماری. فرمایا میں رب دی پوری جنت چ جھاتی ماری ہے جنت چ مینوں کدھر ملیا ہی نہیں تے میں آکھیا جو زندہ ہی آ جائے گا. تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ چ بھی ویکھ لیندے ہورے اوتھے ہی لب جاندا. ہس کے فرما دے چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا سی. ویکھ ولی دی اکھ کتے کام کر رہی تے جے عام ولی دا آ حال ہے تے پھر غوث پاک دی اکھ پھر غوث پاک دے نانا جی دی اکھ. جے اجازت ہوے تے اس اکھ دا ذکر میں حضرت پیر باہو دے کلام چ کر دیواں. چلو تسی نہیں بولے پھر کدے صحیح. ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے سرکار دے جوندے جاگ دے دیوانے چ بیٹھا. عارفاں دے سلطان نے فرمایا دل دریا سمندروں ڈوبے کون دلا دیا جانے وہ بچئی بیڑے تے بچئی جیڑے بچئی ونجے مہانے وہ 14 طبق دلے دے اندر رب تمبو واگن تانے وہ جم جم جیوے میرا مرشد باہو جڑا دل دی رمز پچھاوانے. غوث پاک دے غوث پاک دے نانا جی نے لوح محفوظ دا مطالعہ کر کے فرمایا بی بی تیرے پتر دی زندگی تے لکھی کوئی نہیں. آپ نے نہ فرمایا تے بچے نے تڑپ کے جان ماں دی گودی چ قربان کر دے. بچہ فوت ہو گیا. مائی نے پتر دے چہرے تے دوپٹہ دیتا تے روندی باہر نکل گئی. باہر غوث پاک پہ کھیل دے سن بچیاں وچ. آپ دوڑ کے گئے تے مائی دے قریب جا کے فرما دے مائی میں ہمیشہ دیکھے اس بابے کو لوگ روندے آوندے نے تے ہسدے جاندے نے تے روندی آئی ہیں تے روندی ٹر پئی ہیں. میں کتاب اچ پڑھیا کہ او بی بی رو کے کہہ لگی بے بچیا تینوں کی دساں ایتھے لوگ خالی جھولیاں لے کے آوندے تے بھر کے جاندے تے میں تے بھری لٹا بیٹھی ہاں. فرمایا بی بی ہویا کی؟ کہنے لگی میں سنیا بابا دعا کرے اللہ قبول کر دے. میرا پتر بیمار ہو گیا. کسی آکھیا بابے کو دعا کروا سیدزادہ آئے. میں اپنا پتر لے کے دعا کرانے آئی ہوں. میں عرض کی دیوے بابا دعا کر اللہ میرے پتر نو شفا عطا کرے. بابے نے بے کے فرمایا تیرے پتر دی لوح محفوظ تے زندگی کوئی نہیں. بابے نے نہ آکھیا میرا پتر تڑپ کے مر گیا ہے. کہنے لگی میں دیتے جھولی لٹا کے ٹلی چلی آؤ. غوث پاک فرمان لگے بی بی جائیں نا ذرا واپس بابے دی بارگاہ تے چلی جاؤ تے جا کے آکھی میں بابا تے اوتھے ہی زندگی لکھی ہوندی تیرے کل کی لینے آنا سی. آپ نے اینا فرماتے پاپی مائی جڑے ویلے واپس ٹر پئی. اچانک غوث پاک فرمان لگے بی بی اے میں بابے تے الزام لگائی جانی ہے. او بیخ تیرا بچہ پیا ہل جائی. مائی نے دوپٹہ اٹھا کے دیکھیا بچہ نیچے پیا کھیل جائے. دوڑ کے ماں اپنا پتر لے کے بابے دی بارگاہ تے گئی. کہنے لگیاں میں بابا تو تے آکھیا سی زندگی کوئی نہیں
آبیخ میرا پتر زندہ ہو گیا غوث پاک دے نانا جی نے لوہے محفوظ ول ویکھے اوتھے بچے دی زندگی بڑی لمبی لکھی آئی فرمایا بی بی دس میرے حجرے چوں نکل کے کیتا کیا کہن لگی ایک سونا جا بچہ ہی ملے ہیں او دے لبا چوں نکلیا تیرا پتر زندہ ہے میرا بچہ زندہ ہو گیا نانا جی سمجھ گئے تے میرے پتر دا کمال چھڑی لے کے غوث پاک دے پیچھے پیچھے دوڑ دینے فرما دینے ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث پاک کی اگے نانا جی پیچھے پیچھے جا رہے ہیں غوث پاک فرما دینے لوگوں نانے کو بچایا دے دوڑ دے غوث پاک قبرستان چلے گئے فرما دینے قبرہ والے مینوں نانے کو بچایا دے قبراں جو مردیاں نے نکل کے غوث پاک نو گھیرا پا لیا جدوں نانے نے دوترے دی شان ویکھی چھڑی سٹ کے فرمان لگے آجا نانے دے سینے لگی جا میں مارن تے نہیں سایا میں تے نہیں سمجھان آیا اینی نکی عمرے رب دے راز نہیں کھلی چھوٹی عمرہ چ رب دے راز نہیں کھولی ہو سکتا ہے کسی دے چ خیال آئے آسی صاحب غوث پاک نے مردہ ہی زندے کر چھڑے اچھا یہ تے قرآن ہے نا کہ عیسیٰ علیہ السلام نے مردے زندہ کیتے تے میرے نبی نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل میرے نبی نے فرمایا میری امت دے علماء نے او کام کرنے جنہیں بنی اسرائیل دے نبیاں کیتے نے تے غوث پاک ورگا عالم کون جڑا شیخ القرآن بھی ہوئے شیخ الحدیث بھی ہوئے پر ایک یاد رکھے غوث پاک دی یار میں کھانا سوکھا ہے پر غوث پاک نو مننا بڑا اوکھا ہے غوث پاک کو سوکھا تے نہیں نہ بنیا جاندہ 15 سال کنے 15 سال غوث پاک فرماتے نے ہر رات میں ایک پیر تے کھلو کے پورا قرآن پڑھے 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے 40 سال غوث پاک نے عشاء دے وضو دے نال فجر دی نماز پڑھی ہے 40 سال فرماتے ہیں جدو میں مدرسہ نظامیہ بغداد شریف ترس نظامی کردہ سا نا تے ماں نے جڑے 40 دینار دیتے سن وہ ختم ہو گئے تھے آپ فرماتے ہیں دریائے دجلہ دے کنارے صبح منڈی چ سبزی ویچن والے جدو سبزی دھو کے چلے جاندے سن تے انہاں دی سبزی دے جڑے پتے دریائے دجلہ دے کنارے بچ جاندے سن میں وہ کھا کے گزارے کردا رہا تے آپ فرماتے ہیں کدے کدے تعلیم حاصل کر دیا تے دین پڑھ دیا میری اے حالت ہو جاندی تھی بھوک نال میں غش دی وجہ تو بے ہوش ہو جانا تے سکتہ تاری ہو جانا لوگاں نے مردہ سمجھ کے غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا یا ایڈا سوکھا نہیں غوث پاک بننا 40 سال بستر دے نال اپنی کمر نہیں لگائی راتاں جا کے زندگی دیاں گزاریاں مسلے تے ایک پاؤں تے کھلو کے قرآن پڑھیا رات میں نبی کریم دا دین پڑھیا غوث پاک دیا صرف کرامتیں مشہور نہیں غوث پاک دا کدے علم دیکھو علی بن حیتی غوث پاک دے خلیفہ غوث پاک تقریر فرما رہے تھے غوث پاک تقریر جدو فرما دے سانا 70 جنازے آپ دی تقریر دے دوران اٹھ دے سن لوگاں دے کلیجے پھٹ جاندے سن غوث پاک دی تقریر سن کے آپ دے مریدین فرما دے اسی ویکھ دے ہوندے سان کہ غوث پاک دی تقریر دے دوران کتنے لوگاں نے اج توبہ کیتی ہزاراں لوگ توبہ کر کے اٹھتے سن غوث پاک جدو تقریر فرمانی تے علی بن حیتی سامنے بیٹھے ہوندے سن سامنے تے روب پتہ کتنا سی بابے دا بول دے نہیں سبحان اللہ میں کیویں تقریر کر میں تھوڑی جی موجے چاہوں تسی بھی آ جاؤ اے او تذکرہ میں چھیڑ دیتا تے الحمدللہ کئی راتاں لگ جانی ہے صرف غوث پاک دا تعارف کران دیا سبحان اللہ ایک دن غوث پاک ممبر تے بیٹھے تھے آپ نے چھینک آ گئی آپ نے فرمایا الحمدللہ
نبی کریم نے فرمایا جدو کوئی چھینک مارے تے الحمدللہ کہے تے جڑا الحمدللہ دی آواز سنے او یرحمک اللہ کہے کہ اللہ تیرے تے رحم کرے۔ ایک دن غوث پاک نے چھینک ماری تے آپ نے فرمایا الحمدللہ، لکھاں لوگ بیٹھے سارے نے آکھے یرحمک اللہ۔ اتنی آواز بلند ہوئی کہ وقت دے بادشاہ دے بغداد دے محل دے اندر او آواز پہنچی تو انہیں وزیر نو بلا کے پوچھا اے آواز کا دیئے اتنا شور؟ مرید نے پتہ کر کے نا وزیر نے تے آ کے دسیا غوث پاک نے چھینک ماری ہے تے الحمدللہ آکھیا تے دنیا نے جواب جی یرحمک اللہ آکھیا۔ اپنے وقت دے بڑے بڑے اولیاء غوث پاک دی بارگاہ چ ہاتھ بن کے کھڑے رہندے سن، جب تک غوث پاک نہیں سن نہ فرماندے بیٹھ جاؤ، اتنی دیر تک کوئی بیٹھدا نہیں سی، کسی دی جرت نہیں سی ہوندی کو بیٹھ جائے۔ غوث پاک جدو حدیث پاک بیان کردے سن 70 ہزار لوگ بیٹھ کے تے کاغذ تے قلم لے کے غوث پاک جڑیاں حدیثاں نبی پاک دی پڑھدے سن اور لکھدے سن، اتنے بڑے عالم سن غوث پاک۔ علی بن حیتی سامنے بیٹھے تھے، اچانک نہ علی بن حیتی دی اکھ لگی تے اس طرح اونگ لائی، اونگ اس طرح اونگ آئی نہ تے نبی پاک دی زیارت ہو گئی۔ علی بن حیتی نو خواب وچ نبی پاک دی زیارت ہوئی، جدو اکھ کھولی تے ویکھیا تے غوث پاک ممبر تو اتر کے نا تے اپنے خلیفہ تے مرید علی بن حیتی دے سامنے اس طرح کر کے ہاتھ بند کے کھڑے۔ علی بن حیتی اٹھ کے ہاتھ جوڑ کر کیتی حضور تسی ممبر تو اتر کے کیوں کھڑے ہو؟ فرمایا جو تو خواب وچ پیا ویکھدا سا میں جاگ دے پیا ویکھدا سا، جو تو خواب وچ ویکھیا میں جاگ دے ویکھیا۔ عصر دی نماز دا ویلا تے غوث پاک وضو فرما رہے، غوث پاک وضو فرما رہے تھے، اچانک آپ نے پانی دا چلو بھر کے نا تے ہوا چ سٹیا چیخ ماری، پھر چلو بھر کے ہوا چ سٹیا چیخ ماری، پھر چلو بھر کے ہوا چ سٹیا چیخ ماری۔ چوتھی مرتبہ آپ نے اپنے پاؤں دی کھڑاواں اتار کے نا جتی مبارک نہ لینے پاک اتار کے ہوا چ سٹی۔ جڑا مرید وضو کروا رہے ہو کہندا میں دیکھیا کہ غوث پاک دی کھڑاواں جاندیاں تے نظر آئیاں پر آئیاں کوئی نہیں۔ 3 دن گزر گئے، 3 دن گزر گئے۔ 3 دن دے بعد غوث پاک نے اسے مرید نو بلا کے فرمایا دائرہ دجلہ دے کنارے تے قافلہ اترے تے جاؤ۔ قافلے والوں نے جا کے آکھی کہ منو 11ویں والے پیرہ نے بھیجے، او جو دیمن لے کے آ جا۔ او مرید جا کے تے دیکھیا کہ دریائے دجلہ دے کنارے کشتی اتری تو تو قافلہ اتریا، جا کے ایک قافلے دے سردار نو کہہ لگا کہ منو غوث پاک 11ویں والے پیرہ نے بھیجے۔ انہاں بڑی آؤ بھگت کیتی، خدمت تواضع کیتی، بڑے تحفے تحائف دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں۔ اس مرید نو خیال آیا کہ بابا جی کولو تے نہیں پوچھا جانا ادب دی وجہ تو تے انہاں نو پوچھ لوا میرے پیراں دیاں جتیاں تواڈے کول کیویں؟ قافلے دے سردار نو کہہ لگا کہ مینوں دسو میرے پیراں دیاں جتیاں تواڈے کول کیویں آ گئیاں؟ قافلے دا سردار کہہ لگا اج تو 3 دن پہلے سی ایک جنگل چ گزر رہے ساں تے اچانک ڈاکوؤں نے حملہ کر دیتا۔ ڈاکو جدو سامان لٹ کے جا رہے نا تے اچانک اس سردار کے اندر قافلے دا کہ میں نے غوث پاک کی 11ویں والے دا چیتا آ گیا تے میں اتھے کھلو کے بغداد وال منہ کر کے آکھیا بغداد والے کدے آج جاویں نا، آج جاویں مدد کریں تے میں بغداد آ کے تے نظرانہ دیواں گا۔ قافلے دا سردار کے اندر میں بغداد وال چہرہ کر لے آؤں تے آواز دے گیا کہ سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ تیرے جیا مینوں ہور نہ کوئی پر میرے جیاں لکھ پھول نہ کاغذ اے بدیاں والے در تو تھکنا میں وچ گناہ نہ
دسو تسی بخشیں دے کہندا غوث پاک نو آوازاں ماریاں غوث پاک تے نہیں آیا آپ دیاں جتیاں آ گئیاں آ کے چوراں دے سیراں وچ پٹاخ پٹاخ بجدیاں چور جڑ ویلے سامان سٹ کے دوڑ گئے ڈاکواں دا سردار مڑ کے کہنے لگا قافلے والیو لگدا تواڈے پیچھے کوئی جوندا ہے مانا والا دے رہنے والے ہو اج لوگ کہندے نے تواڈے ولی کم نہیں آندے تو ولیاں دی گل کرنا ساڈے ولیاں دیاں تے جتیاں کلے آ جاندیاں او پکارے تے سچ بس ایک گل آخری سن لو تو پھر میں اجازت چاہواں غوث پاک یاد ہے غوث پاک دے گھر ایک چور آیا سی بڑی مشہور گل ہے حضرت شاہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے لکھی تفریح الخاطر دے اندر علامہ عبد القادر اربلی رحمت اللہ علیہ نے لکھی چور آ گیا غوث پاک دے گھر اچھا سوچو بھائی مانا والے دے رہن والو فقیر دے گھر چور دا کام کی چور جاوے کسے چودھری دے گھر چور جاوے کسے زمیندار دے گھر جتے پتہ ہوئے کچھ مل جانا ہے تے غوث پاک ورگا تے فقیر ہی کوئی نہیں چور غوث پاک دے بوئے کی لینا آیا اصل وچ غوث پاک جڑی پگڑی پہن دے سن جڑی پگڑی مبارک او 70,000 درم دی سی ہون نہیں تو ساں بولنا کیوں جی بٹ صاحب اے مولوی لے لینا مان صاحب موٹر سائیکل مولوی چنگا سوٹ پا لینا تے ساڑے بیلی لوگ پتہ مولے والے کی کہندے نے اے مولوی جدو دائے نا ساڑے مولے پھٹ گیا ہے مولوی کمی بن کے ربے پھر بڑے راضی رہندے پر یاد رکھیو یاد رکھیو یاد رکھیو میں اکثر ممبر رسول سے بیٹھ کے کہنا اپنے علماء نو اتنا رج رج کے دیا کرو کہ مولوی دی کوٹھی ویکھ کے میں اکثر بیان کرنا چودھری دی کوٹھی ویکھ کے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودھری ہوندا مولوی دی کوٹھی ویکھ کے چودھری دا دل کدے کدے میں بھی مولوی ہوندا حضرت پیر جماعت علی شاہ صاحب سونے دے تلے دی جتی کھسا پہندے سن کسی ایک دن عرض کی تھی حضور تسی سید زادے ہو تے پیر بھی ہو ولی بھی ہو عالم بھی ہو تے ایڈی مہنگی جتی کیوں پہن دے ہو آپ نے فرمایا میں محدث علی پوریا میں عالم دین بھی ہاں جیڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی جرت ہی نہ کرے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ جیڑا کرتا پہنتے سن نا وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندا کسی دن عرض کی تھی نبی دے دوترے ہو تے سید زادے ہو تے حضور تسی ایڈے مہنگے کپڑے کیوں پہن دے ہو آپ نے بٹن کھول کے نیچے وکھایا تے نیچے بوری پہنی بوری انہیں عرض کی تھی حضور ایک ہی فرمایا اے دنیا نو وکھان لے پہنے ہیں او رب نو وکھامن لے پہنے فقر ایدہ نا نہیں کہ کپڑے بس پاٹے پرانے پہنے جامن تے جتی ٹوٹی پائی جاوے تے نہیں فقر ایدہ نا نہیں ہے فقر ایوے کہ نبی پاک دی سنت کوئی نہ چھوڑی جاوے حضرت امام ابو حنیفہ تے حضرت امام مالک جڑا کپڑا تے سوٹ پہندے سن وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندا غوث پاک جڑی پگڑی پہندے سن 70,000 درم دی سی چور نو خیال آیا کہ ایک پگڑی چورا لواں میری نسلاں بیٹھ کے کھاون گیا ایک دن غوث پاک جنگل چ گزرے تے ایک ڈاکو نے ویکھیا بابا کلا جا رہا تے پگڑی نہ پکڑ لاؤں انہیں اس طرح کر کے غوث پاک نو لٹن واسطے آپ دا دامن پکڑیا انہیں ہاتھ پکڑیا تے آپ نے دوسرے ہاتھ نہ او دا پکڑ لیا تے آسمان بل ویکھ کے کہندے نے تیرے عبد القادر دا ہاتھ پھڑیا قیامت نو وی چھٹن نہ دیویں انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا تے غلامی اختیار کی ولی لاجپال ہوندے چور آ کے نہ تے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا تے غوث پاک عشاء دی نماز پڑھ کے نفل پڑھنا شروع ہو گئے چور نو خیال آیا کہ بابا سوویں گا تے میں پگڑی اٹھاواں تے جاواں پر بابا کتھے سوویں بابے دیاں تے 40 سال دیاں راتاں جاگ دیا گزر گئی
کیونکہ لگی والیاں دی اکھ نہیں لگدی، اے رفیق تو تارے گندا ہی رہو، پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے۔ چور نے ویکھیا ادھی راتوں رات ڈل گئی تے بابا جی نفل پڑھی جا رہے تے اے بابا تے سوندا نہیں تے میں تے جاواں۔ آ جڑے ساڈے بابے نے چوراں دے نصیب پتہ کنج بدل دے، حضرت پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار چور صاحب آپ دے دور وچ نا گجرات ایک بڑا معروف ڈاکو گزریا، دا نام سی گامو ڈاکو۔ اتنا بڑا ڈاکو سی، میں کتاب وچ پڑھیا کہ شام ویلے اعلان کردا سی اج میں فلاں چودھری دے گھر ڈاکا مار جانا، جڑا روک سکدا روک لوے۔ گامو ڈاکو نے ایک دن حضرت پیر مہر علی شاہ صاحب نو راول پنڈی دے بازار چ ویکھ لیا تے انہیں ویکھیا ایڈا سوہنا سید ہے تے ہوے نا تے میں انہاں دا مرید نہ ہو جاواں۔ گولڑا شریف آ کے تے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہن لگا بابا جی مینوں مرید بنا لو۔ تے پیر مہر علی شاہ صاحب فرمان لگے تیرا نام کدھر گامو تے نہیں؟ کہندا جی بابا جی میرا نام گامو ہے۔ تے پیر مہر علی شاہ صاحب فرمان لگے گامو جدوں پیراں دے مرید بن جائیے تے پیراں دے آکھے لگنا پیندا ہی۔ انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا نماز آکھو گے پڑھاں گا، روزہ بھی رکھاں گا، حج کراواں گا، زکات بھی دے دیواں گا، اج چوری میں نہیں جے چھڑنی۔ کیونکہ عادتاں پئیاں جاندیاں پاویں ہن چنگیاں تے پاویں ہن۔ انڈیا دے اندر ایک ولی گزرے نا حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ، وہ مسجد بنوارے انڈیا دے ایک شہر دے اندر۔ شام نو جدو مزدوراں نے مزدوری لیون آنا نا تے بابا جی نے مصلے تھلے پیسے دینے۔ ایک مزدور نو خیال آیا بابے نے مصلے تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے۔ عشاء دی نماز پڑھ کے سارے گئے تو مزدور آ گیا، انہیں مصلہ اٹھا کے زمین کھودنی شروع کی تھی کو خزانہ مل جائے۔ ساری رات کھود دریا پانی نکل آیا، فجری ویلے دی اذان ہوئی نا انہیں زمین برابر کی تھی، مصلہ بچھا کے چلا گیا۔ اگلے دن مزدور مزدوری کر کے آئے تھے، بابا جی پھر مصلے تھلے پیسے دے جاؤں۔ وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی۔ وہ کہنے لگا بابا جی یہ دہاڑی میں کلائیے پیسے ڈبل پہ دین دیو۔ فرمایا تو رات بھی تے لاندا رہنا۔ عادتاں پئیاں جاندیاں پاویں ہن چنگیاں تے پاویں ہن۔ بزرگ فرماتے نے عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے، جدو درخت دی ٹہنی اگ جاوے نا انہوں جدھر موڑیے مڑ جاندی ہے، تے جدو موٹی جی ٹہنی بن جاوے پھر ٹوٹ جاندی ہے، مڑدی نہیں۔ میری ملت دے نوجوانوں جدو کو بری عادت پینا شروع ہوئے او دا رخ مدینے وال موڑ دیا کرو، فوراً عادت نو مدینے وال موڑ دیو۔ شروع چ موڑ سکتے ہو، بعد چ جدو او درخت بن گیا تے پھر نہیں مڑے گا۔ چور کہنے لگا کہ ڈاکو کہنے لگا پیر جی میں نماز روزہ حج زکات کراں گا پر چوری میں نہیں چھڑنی۔ پیر مہر علی شاہ نے فرمایا تیری شرط ہے؟ کہنے لگا میری شرط ہے۔ آپ نے فرمایا گاموں پھر ایک شرط میری بھی آ۔ حضور کیڑی؟ فرمایا جا جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا میں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے، میرے سامنے نہ کری، مینوں شرمندہ نہ کری۔ انہوں خیال آیا کہ پیر مہر علی شاہ فرما رہے نے کہ گولڑے چوریاں نہ کریں تے بار پیا کریں۔ ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی منو منظور ہے۔ پیر مہر علی شاہ نے کلمہ پڑھایا، توبہ کرا کے فرمایا جا گامو۔ گامو دروازے چ گیا تے فرمایا گامو شرط یاد رکھی۔ کہنے لگا بڑی یاد ہے بابا جی۔ نوجوانوں جڑ ویلے گامو ٹریا گجرات پہنچیا، عادتاں پیاں نہیں جادیاں کہ گھر چوری کرن لگے آؤ، سامان چکے باہر نکلن لگا، کہندا میں بے اختیاراں رہ گیا اس کمرے سے پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے۔ گامو نے سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا، شکر ہے پیرا نہیں ویکھیا۔ تھوڑی دور گیا دوسرے گھر سے بڑے آؤ، چوری کر کے سامان چکے باہر نکلن لگا، دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا، پکڑ کے فرماندے نے گامو حیا کر، اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا، اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے ویکھدا سا نا۔ پتہ لگیا پیچھے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے ہون۔ او کوئی آ جڑی پیا بکری چارے نا تے شام دا ویلا بکری اجڑ چوں وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی۔ او بکری دے پیچھے بگیاڑ لگ گیا، بکری ڈر کے دور چلی گئی۔ اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ ماری تے پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری۔ او نیچے دلدل سی، بکری دریا دلدل وچ پھس گئی، بگیاڑ بھی پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے۔
بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلیا تے ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہسنی ہے تے بکری کہنے لگی او سورج وال ویکھ بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا او سورج پہ ڈبدا ہے دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا تھوڑی دیر دے بعد شام ہو جانی تے سورج ڈب جانا اندھیرا ہو جانا تے وچ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی تھوڑی دیر دے بعد شام ہو جانی ہے میرے آجڑی تے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں جا کے باڑے چ بکریاں گرنیاں آنے بچ میں نہیں ہونا میرے مالک نو میریاں فکران لگی جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے تے میرے مالکہ میں نو کڈ کے لے جانا ہے تے میں حسنیاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں مانا والا دے رہنا والے پتہ چلے آؤ پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے سائیں جوندے سردہ کو سائیں رکھے آجے سردہ کو سائیں رکھے آجے اور مال دے پہرے دار رکھے کوئی ایمان دا پہرے دار بھی رکھے ہو کسی اللہ والے دے ہاتھ دے کے نا وہ سردہ سائیں رکھے آجے تے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے الغرض گرامی قدر حضرات چور آ کے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا ان خیال آیا بابا تے سوندا نہیں تے میں تے جاواں پگڑی اٹھائی تے ٹریا نا دروازے کول گیا تے اکھاں نبینا ہو گئی او واپس چار پائی والا آوے تے ٹھیک ہو جائے دروازے وال جاوے تے نبینا ہو جائے نہ جان جوگا تے نہ رہن جوگا چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے میں ہن کی کراں کتھے پھس گیا تہجد دی نماز دا ویلا تے غوث پاک دا دروازہ کھڑکیا آپ نے سلام پھر کے پوچھا کون پاروں آواز خضر علیہ السلام آیا آپ نے فرمایا حضور کدھر آئے ہو تے حضرت خضر فرمان لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے تے حضور کتب دیو ہن کتب کنوں کہندے نے اے جڑیاں مائی چکی چلاندیاں سن نا او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے سن انہاں دے درمیان ایک لکڑی دی کلی ہوندی او لکڑی دی کلی نو کتب کہیا جاندا ہے کتب نو او کھیڑ لئیے تو چکی چلدی نہیں چل سکدی نہیں اللہ دے ولیاں چو کتب اس ولی نو کیا جاندہ جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے میرے بھائی ایم پی اے صاحب محمود الحق صاحب تشریف فرمانے اسی دنیا دارے سمجھ رہے ہیں ساڑھے علاقے دا نظام ساڑھے علاقے دا ایم پی اے کاؤنسلر ساڑھا چیئرمین ساڑھا ناظم ساڑھا ایم این اے ساڑھا ڈی پی او ساڑھا ڈی سی او چلا رہے ہیں اس دنیا دا نظام بالکل ٹھیک ہے مگر روحانیت دی دنیا دے اندر ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی ہے آسان کر کے آخری گل کر کے عرض کر کے سمجھا کے بات میں ختم کراں دلی شہر دے اندر حضرت خواجہ نظام الدین اولیاء آپ دی بارگاہ چ مرید آ کے کہنے لگا دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چلدا فرمایا جی کا دلی دا کتب بڑا ڈھیلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ ویچدا ہے اصل وچ دلی دا کتب ہے او مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ بابا جی نے ایک خربوزہ چیک کرایا کھا کے تے سٹ دیتا کہنے لگا پھکا اور چیک کراؤ بابا جی نے دوسرا چیک کرایا وہ بھی سٹ دیتا کہنے لگا پھکا اور چیک کراؤ بابا جی تیسرا چیک کرایا وہ بھی پھکا کہہ کے انہیں چھوڑ دیتا ساری دکان ہی چیک کر گیا بابا جی بولے ہی نہیں وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقعی ڈھیلا ہی ہے چند دن بعد وہی مرید آ کے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرمایا دلی دا کتب چینج ہو گیا تے جڑا نواں کتب آیا وہ بڑا سخت جلالی ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پیا بیچ دئی وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ آپ نے تھوڑا جا چیک کرایا کہنے لگا اور چیک کراؤ تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں تو ہر علاقے دا کتب علیحدہ ہوندا کتب دی ڈیوٹی علیحدہ ہوندی ہے میرے مجدد پاک فرماندے نے کہ داتا صاحب کتب الاقطاب نے تے آپ دا شہر لاہور کتب البلاد ہے یہ شہراں دا کتب ہے اگر میں کتب دی تعریف کراں کینو کہندے نے تے یہ بہت علمی بات ہو جائے گی دور نکل جائے گی مڑ واپس آواں یاد رکھیو ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی ہے اور علاقے دے کتب نو بنانا غوث پاک دی ڈیوٹی ہوندی ہے تے انہوں ڈیوٹی تے چھوڑ کے انہوں حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے دروازہ کھڑ گیا تے غوث پاک نے پوچھا کون خضر علیہ السلام نے فرمایا فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب دیو غوث پاک نے فرمایا حضور صبح آ کے لے جائے جو کو مرید بھیج دیواں گے تے خضر علیہ السلام فرما لگے جی صبح تک کوئی علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڈی جے غوث پاک فرما لگے میں ذمہ داری نہیں لیندا تو خضر علیہ السلام فرمان لگے پھر کتب دیو کہو تو کتب بنا کے دینا غوث دی ڈیوٹی ہے تو ہاڈی ڈیوٹی ہے کتب دیو غوث پاک نے دروازہ کھول کے فرمایا کتب لینا جے منجی تھلے لکھیا
خضر علیہ السلام نے ادا بازو پکڑ کے گج کے فرمایا چلو کتب جی او کہنے لگا میں تے چورا خضر علیہ السلام نے فرمایا چپ کر کے لگا جاؤ بوئے گاؤں سے آیا ہے آیا چور سے چلیا کچھ ہو رہے کہ کوئی نکاح کر کے غوثے پاک نے کتا بنا دیتا او چور کتا بن کے نالے پکدا دیا گلیاں چ لگا جاندا ہے نالے رولا پاندا جاندا کہندا لوگوں اے بابے دی غلامی کر لو جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو خالی کدوں جان دیوے چوراں نو خالی نہیں جان دیندا اے غلاماں نو کدوں خالی جان دے گا او چوراں تو خود بنان والا 11ویں والا لو بھائی اللہ تعالیٰ تہاڈی اس آستان نے ڈیریاں تے ویڑیاں تے بڈیریاں نو ہمیشہ سلامت رکھے جناب بٹ برادران جنہاں نے بڑے تسکو احتشام نال اہتمام کیتا اللہ کریم سارے دی حاضری قبول فرمائے بٹ صاحب نو دعا کرو اللہ نبی پاک دے بچن دا صدقہ غوث پاک دا صدقہ انہاں نو نیک تے صالح اولاد نورینہ نصیب فرمائے میں چودھری محمود الحق صاحب دا بڑا شکر گزار ہاں بڑا وقت دیتا طبیعت دی ناسازی دے باوجود اللہ تعالیٰ اپنوں صحت کامل عمر خضری عطا فرمائے شاہ جی تشریف فرمانے بھائی بکار ظفر صاحب جناب بھائی راشد صاحب اور دیگر تمام اللہ تبارک و تعالیٰ سارے دعونا قبول فرمائے آمین وآخر دعوایا الحمدللہ رب العالمین